بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اتبعوا ما انزل الیکم من ربکم، جو تواڈے ول تواڈے رب دی طرفوں نازل کیتا گیا ہے او دی اتباع کرو۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ جو ساڈے دین دے اندر نیا کام نکالیا جائے، نیا طریقہ نکالیا جائے، ایسا طریقہ ما لیس منہ جو شریعت دے وچوں ثابت نہیں، فہو رد، او مردود او طریقہ قبول نہیں۔ معزز سامعین حضرات، میں تساں حضرات دے سامنے اللہ دی توفیق دے نال دو باتاں دی ونڈ کڈنی ہے۔ کہ بدعت کنوں کہندے نے، بدعت دی پہچان کی ہے، اے دے نقصان کی نے، اور سنت کنوں کہندے نے تے سنت تے عمل کرن دے فائدے کی ہونے نے۔ سب تو پہلے دعا دی اپیل سب دوستاں بزرگاں اگے ساڈے فضیلت الشیخ حضرت مولانا ساجد الرحمان صاحب، انہاں واسطے خصوصی دعا فرمانا، اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ انہاں دی بیماری نو شفا اندر بدلے، پریشانی نو چین اندر بدلے، کہہ دیو آمین۔ اللہ انہاں نو صحت والی، عافیت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ انہاں تو دین دا زیادہ تو زیادہ کم لوے۔ پیاریو، پہلی بات عرض کر لگا، بدعت دی پہچان میں کوشش کراں گا جھٹکیاں مثالاں دے کے
پھر قرآن حدیث دے دلائل دے کے تانوں سمجھاواں، اللہ دی بارگاہ دعا کرنا اللہ مینوں سمجھان دی تے تساں سب سامعین و سامعات نوں سمجھن دی توفیق دے۔ تسی فصل بیج دے ہو، سبزی لگائی ہے، متیرے لگائے نے، یا اور کوئی فصل بیجی ہے، مونجی منجی بھی ہوندی ہے ادھر، وہ مونجی ہوندی ہے ادھر نہیں ہوندی، اب ٹھیک، جیڑی فصل عام ہوندی وہ دس لو، میں وہ دی مثال دے لا، چلو کپاہ لا لو یار، کپاہ تے ہوندی ہے نا، کپاہ لگائی، زمین نو وایا، روٹری چلائی کہ جنہ گھا بوٹے سارا وڈ کٹ کے رکھ دے ساڈی فصل وچ اگے نا، کیوں بھی اسے واسطے چلائی نا روٹری۔ میرے نہ بول دے رہو نا ذرا، اللہ تہاڈا دعاں جہاناں وچ بھلا کرے۔ ہن تسی اوتھے ماں کے زمین کھیلاں پائیاں، پھٹی دا دانا یعنی کپاہ دے دانے لگائے، بیج بویا، پانی لایا، کپاہ اگ پئی، تھوڑی جی تاں ہوئی، کپاہ تساں بیجیے آپ، اے وے اصل فصل، او دے وچ کچھ چیزاں اپنے آپ اگائیاں جڑیاں تسی چاہندے، او دے چ اگائی، ڈیلا ہو گیا، گھا ہو گیا۔ ہن وہ گھا بڑا کم دا ہے ویکھن وچ، تے ڈیلا بھی ایڈا پیارا ہے، دوروں تہاڈی کپاہ نہیں اینی چمکدی جنہ او چمکن ڈے ہے، سوہنا لگدا ہے۔ یہ ہوئی تے سیاپا ہے، جڑی چیز اپنے آپ اگے وہ سونی بڑی لگدی، ڈیلا ہو گیا دوروں چمکدا ہے، تے تسی ہن کی کرو گے؟ مزدور لا کے رمبے پھڑ لے تے ہن کی کرنا ہے؟ او بولو تے صحیح، گوڈی۔ او یار آپا پینڈو بندے بیٹھے ہیں، میں بھی پینڈو مولوی ہاں، گلاں میرے نال رل کے کرو۔ آپ شہبان صاحب تسی ایتھے میرے نیڑے آؤ نا، ایڈی دوری نہیں چنگی، ایتھے میرے نیڑے آؤ۔ حافظ محمد شہبان صاحب بورے والے تو جائیے نا عارف نو، تے رستے چ کھبی سائڈ تے وہ بڑا ہوٹل ہے، دے نال ادارہ جامعہ ابی ہریرہ، بہت بڑا ادارہ ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ آپ سب دی صحت عافیت والی ایمان والی لمبی زندگی کرے۔ اللہ انہاں تو بڑا کام لے رہا دین دا، مسجداں بنواندے نے مختلف جگہ تے، کلونیاں کٹیاں، پلاٹ بنائے، پھر مسجد دی جگہ چھڈی، مسجد بنائی، تے میرے نالے بڑا ہی محبت کردے نے، سکیاں بھائیاں دی طرح۔ اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ گل کر رہے ساں ایک فصل او میں جڑی تساں آپ بیجی، او دے وچ کچھ چیزاں اگیاں اپنے آپ ہے، تے او بھی زمین چوگ گئی، وہ بھی زمین چوگ گئیاں نے۔ جیڑی فصل تسی آپ بیجیے او دے وچ کچھ چیزاں اگیاں آپ، تساں لائے گوڈے، بھائی تسی اینو گوڈو، مزدور لائے دیہڑی دار، کیوں نو کڈ رہے ہو باہر؟ صرف اینی گل نہیں باجی، ایک ہور وچ گل ہے جڑی تمہیں پتہ ہے پر تسی بولن نہیں دے۔ ہاں
आ लफज आया अज ऐ लुकमा सही आया। वो जड़ा अपने आप उगया ना घाह डीला, चलो जे अजकल का मौसम होगा मैना सैंजी वगैरह, हुण साडे इलाके की बोली है, पता नहीं तुहाडे इलाके दे की है, बगाट वगैरह ये चीज़ां हो गईयां, तुसीं उहनूं पट रहे हो। तुहानूं कोई वेखण वाला कहेगा यार क्यों पट्टन रहे हो, जरा होण दिओ, माल दे काम आउणगे। इनू वढ़ के पट्ठे बड़े सोहणे ने डंगरां नूं पाया जे, मੱਝਾਂ गावां दुध बहुता देणगियां, ते तुसीं की आंदे इहो जे पट्ठे पैणो जहन्नम नूं जिहड़ी मेरी फसल लै चले। जिहड़ी फसल तुसां आप लाई ओदी तुसीं निगरानी कर रहे हो, परवान चढ़े वड्डी हो, परवान चढ़, जे तेरे ते कोई सुंडी आई तो मैं स्प्रे पा के भी मार देंगा, ते तेरी मैं गोडी करके ना जरा जड़ा पोलियां करके ते खाद की लोड़ पई थले भी पाई है उत्ते भी पा देंगा। तू तो टुर ते जिहड़ी अपने आप उगी है उन्होंने मुढ़ों पुट्टन डे मार मार रंबे। ओहदा की गुनाह है, की तुहाडा वगाड़ बैठी है, वह भी तो जमीन च उगी है। तुसीं कहंदे हो मौलवी साहब वगाड़ क्यों नहीं, जड़ी असां फसल बीजी है अड़ियाँ अपने आप घाह बूटियां उग पईयां ने उन्होंने नुकसान दे रही ने, तुहाडी असल फसल नूं आवाज़ नहीं आई, असल फसल नूं एक दीन होवे जिहड़ा अल्लाह ने नाज़िल कीता है, ते जिहड़ियां वे चीज़ां अपने आप आ गईयां, किसी पीर साहब ने लैन दी, मौलवी साहब ने लैन दी, कोई इमाम साहब ने विच चीज़ दीन दे लैन दी अपने कोलों, वो चीज़ां अल्लाह ते उहदे नबी नूं बुरियां क्यों लगदियां ने, वो चीज़ां दीन नूं नुकसान देंदियां ने जिहड़ा अल्लाह ने घल्लिया है। की नुकसान देंदियां ने, जिवें ओ फसल विच अपने आप उगन वाला, साडे इलाके च उहनूं कहंदे ने नदीन, नदीन साडे इलाके च, हुण तुहाडे इलाके च मैं बोली दा मैनूं नहीं पता बिहाड़ी च किहड़ी बोली है, साडे इलाके च उहनूं कहंदे ने जिहड़ा अपने आप विच उगे ना घाह बूट फसल च, उन्होंने कहते हैं नदीन। नहीं इटसिट तो बूटी का नाम है ना, हाँ इटसिट तो बूटी का नाम होया ना। साढ़े इलाके घाह बूट जिहड़ी भी चीज़ अपने आप बूटियां उगन उन्होंने कहते हैं नदीन। एक दीन एक नदीन, बोलो तो सही यार, एक है दीन एक नदीन। जदों दीन दे विच नदीन उग पवे, एक दीन एक ना दीन, पिया दीन नहीं, नदीन उग पवे, नदीन तुहाडी असल फसल नूं करदा तबाह। जदों दीन वे नदीन उग पवे वो दीन नूं करदा तबाह। फिर समझो, मैं जरा झटके अंदाज समझाना ना, फिर मैं दलाल लगा देन इंशाअल्लाह। नदीन दीन नूं करदा तबाह, क्योंकि जमीन दी ताकत नूं ओ बूटियां खिंचदियां ने ते तुहाडी असल फसल हो जाती है कमज़ोर। जदों दीन विच नदीन उगे लोकां दा ध्यान पै जांदा है नदीन वाल, क्योंकि नदीन जिहड़ा असल फसल नालों सोहना ज़्यादा लगदा है। नदीन जदों दीन वे नवीं चीज़ां आन वो सोहणियां बहुतियां लगदियां ने ते लोकां दा ध्यान हो जांदा है उधर ते असल दीन रह जांदा है पिछे। फिर इन्ना ध्यान लोकां दा हो जांदा है कि जदों उन्होंने असल दीन की गल दसो आंदे ने आ ते नवीं गल है। क्यों क्यों वो नदीन ने असल दीन नूं छुपा दिता है। नदीन डीला एडा एडा वड्डा हो जाता है, तुहाडी कपाह थले रह जाती है, डीला नड़ू डीला घाह उच्चा हो जाता है।
اصل فصل چھپ جاندی ہے تے جدوں وچوں ندین کڈو اصل فصل سامنے آئی تو یار اج ہی ویکھیے راتوں رات ہی ایڈی ہو گئی ہے کپا حالانکہ تو اڈی ہوئی ہے وہ ندین نے چھپائی سی جے بدت اینو کہندے جے بدت جڑی اپنے آپ اگ کے دین نو چھپا لوے اے شریعت دی اصطلاح اندر ایدہ نام ہے بدت فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پیش کر لگا سنن نسائی تے صحیح مسلم دے وچوں لو باتنا توجہ فرما دے ڈایا جے میرے دوستاں تے ویرا نبی پاک علیہ السلام فرما دے نے فرمایا ان خیر الحدیث کتاب اللہ و خیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم و شر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار نبی رحمت علیہ السلام دی حدیث میں دو حدیثاں دی عبارت ملا کے پڑھی ہے فرمایا ان خیر الحدیث کتاب اللہ ساریاں باتاں دے نالوں بہتر اللہ دی کلام ہے وخیر الحدی حدی محمد تے ساریاں طریقیاں تو بہتر طریقہ محمد علیہ السلام دے طریقے نے طریقے پیر طریقت لفظ سنیا نے کدی پیر طریقت فلانے پیر دا طریقہ فلانے دا طریقہ فلانے دا طریقہ فلانے دا طریقہ فرمایا ساریاں طریقیاں تو بہتر طریقہ جناب محمد علیہ السلام دا ہن بھائی یہ گل میں تے نہیں کہہ رہا تسی کہو پیر صاحب فلانے ساڑھے پیر صاحب دا طریقہ بڑا بہتر نبی پاک فرماندے نے نہیں میرا طریقہ بہتر ہن تہاڈی گل بہتر یا نبی پاک دی بہتر تے آئی گل ہے اسی تانوں سمجھان ڈے ہیں جے تساں نبی پاک دی گل مننی نہیں تے سونے حضور دا کلمہ کیوں پڑھیا کلمہ تے پڑھے اسے واسطے سی کہ حضور دی گل مننا گے فرمایا ان خیر الحدیث کتاب اللہ و خیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم و شر الامور محدثاتها و کل محدثت بدعہ و کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار فرمایا ساریاں طریقیاں تو بہتر طریقہ محمد علیہ السلام دا طریقہ ہے اور برا سب تو برا کام جو دین دے اندر نہ نکالیا جائے شر الامور محدثاتها فرمایا جڑے برے کام نے ہن اسی برا کنوں کہنے آ کوئی بدکاری کردا اسی کہنے آ بڑا برا کام ہے کسی دا حق کھاندا اسی کہنے آ بڑا برا کام ہے اے بھی برے نے لیکن انہاں سارے کاماں تو برا کام شر الامور محدثاتها جڑا دین دے اندر نواں کام کیتا جائے او برا کام ہے انہوں نام دتا جاوے مذہب دا انہوں نام دتا جاوے دین دا نام دتا جاوے فلاں کم کر کے ثواب درین حاصل کرو نام اے دتا جائے لیکن شریعت کہندی ہے او سب تو برا تسی بول دے نہیں ویکھ لو میں تانوں بلانا ہے کیونکہ میں تقریر سنانی نہیں میں تے تانوں یاد کرانی ہے سب تو برا کام کی ہے دین وچ نواں کام بولو سب تو برا کام کی ہے دین وچ نواں کام ہن ایتھے اعتراض پیدا ہونے نے نویں کام تے تسی ادھر غور کردیاں جانا ہے
دین وے نواں کام سب تو برا شر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ، فرمایا جڑا دین وے نواں کام ہے، جڑا بھی نواں کام کیتا جائے گا بدعت ہے، کل محدثۃ بدعہ، ہر دین وے نواں کام بدعت ہے، وکل بدعۃ ضلالہ، جڑا بھی دین وے نواں کام ہے گمراہی ہے، وکل ضلالۃ فی النار، اور جیڑا بھی دین وے نواں کام میں گمراہی ہے تے ہر گمراہی بندے نو دوزخ دے وچ لے جائے گی۔ پر چنگا ہر چنگے تھی چنگا، بہتر ہر بہتر تھی بہتر، رام محمد والا، مندہ ہر مندے تھی مندہ، بدعت والا چالا، بدعت او جو بعد نبی دے نوی بناوٹ آئی، ہر کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا، وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا۔ لو آ گل تانوں سمجھا رہے ہیں، بدعت حسنہ بدعت سیئہ یہ دو تقسیمہ کیتیاں گئیاں۔ ہن ذرا بات توجہ فرما دے ڈایا جے بدعت حسنہ تے بدعت سیئہ، میرے دوستاں تے ویرا پورا قرآن تے پوریاں حدیثاں ساریاں پڑھ لو، کسے تانوں حدیث پاک دے وچوں تقسیم نہیں ملے گی بدعت حسنہ تے بدعت سیئہ۔ ہاں البتہ لغوی تو اے کہہ سکتے ہو بدعت دیاں دو قسماں، ایک بدعت شرعی، ایک بدعت لغوی۔ لغوی کنوں کہندے نے؟ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا کہ لوگیاں علیحدہ علیحدہ ٹولیاں نے، ایک ٹولی ادھر پی تراویاں پڑھ دیئے قیام رمضان، ایک ٹولی ادھر پی قیام رمضان کر دیئے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں ساریاں ٹولیاں نو ایکو امام دے پیچھے جمع کر دیتا ہے، دو امام مقرر کر دیتے نے، واری واری لوکاں نو تراویاں پڑھان۔ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت تمیم داری تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ تراویاں پڑھان گے۔ ہن جدو تراویاں دی جماعت کھڑی ہو گئی تے جناب عمر فرماندے نے نعم البدعہ، ہن آ دلیل دیتی کئی علماء، توجہ بھائی میرے وال اپنی گل نہ کرنا، کئی علماء نے دلیل دیتی۔ لو جی حضرت عمر نے کیا سی نعم البدعہ، لو جی نعم البدعہ دا معنی ہو گیا بدعت حسنہ۔ میں گئی نامہ سارے صحابہ اکرام تو ثابت کرو کسے صحابی نے ادا معنی کیتا ہوئے، نعم البدعہ دا معنی کیتا ہوئے کہ بدعت دیاں دو قسمان ہیں، ایک بدعت حسنہ تے ایک بدعت سیئہ۔ پورے صحابہ اکرام تو کدوں ہے توانوں معنی نہیں ملے گا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن خطاب دے سکے بیٹے نے، ہن انہاں دے ابو نے کیا نعم البدعہ، اگر بدعت دا معنی بدعت حسنہ ہوندا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ادا کدی بھی رد نہ کر دے۔ کتاب دا نام ہے المدخل الی السنن الکبریٰ، امام بیہقی دی کتاب دا نام یاد رہے گا نا، المدخل الی السنن الکبریٰ للبیہقی۔ ادھی اندر موجود ہے سند دی حسن،
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ فرماتے نے کل بدعت ضلالہ وان رآها الناس حسنا۔ حضرت عبداللہ بن عمر فرماتے نے کہ ہر بدعت گمراہی ہے، اگرچہ لوکیوں نو حسنا کہن، لوگاں دے حسنا کہن دے نال بدعت حسنا نہیں ہوے گی۔ وان رآ الناس وان رآ الناس حسنا، لوکی پاویں نو حسنا کہن، لوکاں دے حسنا کہن تے حسنا نہیں بنے گیا، بلکہ کیے کہ ہر بدعت گمراہی ہے گمراہی ہے۔ ہن حضرت عبداللہ بن عمر نے صحابی رسول نے بدعت حسنا دا رد کر دیتا، کوئی بدعت حسنا نہیں۔ ہن سوال پیدا ہوتا ہے جے بدعت حسنا نہیں تے پھر حضرت عمر نے نعم البدع کیوں کیا ہے؟ نعم البدع دا پھر معنی کی کران گے؟ نعم البدع ہونے دا میں لگا معنی عرض کر، دو معنی میں عرض کیتے نے، دو قسمہ، بدعت شرعی اور بدعت لغوی۔ لغوی لغت کہندے نے بولی نو، لغت کہندے نے بولی نو، کہ بولن وچ لفظ آونا بدعت دا۔ دیکھو نا بات ترا توجہ کرنا، بولن دے اندر آیا مثال دے طور تے کسے پنڈ اندر تسی چلے جاندے ہو، اوتھے مسجد بنی ہے 50 سال تو پرانی ہے، مسجد دا لینٹر بھی مسجد دا لینٹر کریک ہو گیا، چھتوں دی بدلن والی ہے، دیواراں بھی خراب ہو گئیاں نے، تسا ہن مسجد نو گرا کے تے اچھی نویں سرے مسجد بنا دیتی ہے۔ میں آیا باہروں، حافظ شہباز صاحب آئے نے، مولانا عبدالرحمان صاحب آئے نے، یا اور دوست آیا ہے، تو انہوں آ کے کہندہ ہے مسجد نویں بڑھائی جے، تسی کہو گے ہاں نویں بڑھائی، یہ ہوئی کب ہوگے نا؟ بولو کیا وہ مسجد نویں ہے؟ وہ تو 50 سال پرانی ہے، پرانی ہے کہ نہیں؟ تو تسا نویں کیوں کیا ہے؟ گل دی سمجھ آ رہی ہے نا؟ ہے 50 سال پرانی، لیکن وہ دی تعمیر نویں کرن دے نال لفظ او دیتے بھی نواں ہی آئے گا، لیکن وہ دی حقیقت نو ویکھیا جائے گا کیا اے پرانی نو ہی نواں کیتا گیا ہے یا نویں سرے نویں جگہ لے کے بنائی گئی؟ اے ونڈ کڈی جائے گی۔ اسی طرح میرے دوستاں تے ویراں، نماز تراویح جڑی ہے نو حضرت عمر بدعت شرعی نہیں کہہ سکتے۔ کیوں نہیں کہہ سکتے؟ بدعت ہوے جدا ثبوت دین دے وچوں نہ ملے، نویں سرے کم ہوے انہوں کہندے نے بدعت۔ اور تراویحاں دی جماعت میرے پیغمبر نے 3 راتاں جماعت سونے پیغمبر نے کروائی ہے، میرے پیغمبر نے فرضیت دے ڈر تو جماعت چھڑ دیتی ہے کتے فرض نہ ہو جائے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اس سے سنت نو نویں سرے جاری کر دیتا۔ ہونے دا مطلب ہے اے سنت اے چیز دین وچ نویں نہیں، بلکہ حضرت عمر نے اس سے سنت نو جڑی چھوڑی ہوئی سی فرضیت دے ڈر تو او دا اجرا کیتا ہے۔ ہن بولن وچ اے دے بھی لفظ نواں آئے گا، اس واسطے حضرت عمر نے اتھے بدع بولیا کہ کام اے جڑا نویں سر سے کام شروع کر لیا اے بہت ہی اچھا ہویا ہے۔ جی میں کہاں مسجد نویں بڑھائی دے، ہاں بڑی خوب بڑھائی دے بھائی، نعم المسجد، بڑی اچھی بنائی دے بھائی مسجد، بڑی اچھی بنائی دے، اے جے او مانا جیدے تو کئیاں لوگاں نے مراد غلط لے لئی ہے کہ نعم البدع، انہوں نے کہا دیتا بدعت حسنہ، پتہ چلیا کہ کوئی بدعت حسنہ نہیں۔ ہن دوسرا اعتراض آ گیا ہے، ہن دوسری بات آئی ہے کہ بدعت شرعی، بدعت شرعی انہوں کہندے نے جو شریعت دے اندر نواں کم کیتا جائے، جدا شریعت پاک دے وچوں بالکل ثبوت نہ ملے، اس بدعت دے بارے فتویٰ کیے
من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. میرے پیغمبر فرماندے نے جڑا کم ساڈے دین دے اندر نواں کیتا جائے او کم مردود ہے کیونکہ او دا ثبوت دین دے وچوں کدوں نہیں مل رہا. ہن ایتھے اعتراض پیدا ہویا جھٹکے بندیاں دا. اچھا مولوی صاحب جڑا دین وے کم نواں کیتا جائے او مردود ہے تے نبی پاک نے سپیکر وے تقریر کیتی ہے تسی سپیکر چ کرن دے ہو اے نہیں نواں کم. نبی پاک علیہ السلام کھچر تے بیٹھے گدے تے بیٹھے اونٹ تے گھوڑے تے تسی کار تے آئے ہو بس تے آئے ہو نبی پاک کار تے بیٹھے سن اے نہیں نواں. تسی موبائل یوز کر دے ہو نبی پاک نے موبائل یوز کیتا ہے اے نہیں نواں. تے تسی نہیں نواں کرن دے تسی نہیں نواں کر دے. ایک آندا ہے آڑیاں زیراں زبراں لگیاں نے قرآن تے اے بھی بعد چ لگیاں نے اے نہیں نواں کام. ہن ذرا اے تے سوچن تے سمجھن والی گل ہے. حدیث میں لفظ آئے نے من احدث فی امرنا ایک روایت میں فی دیننا دے لفظ نے ہمارے دین میں. ایک لفظ ہے فی الدین کہہ لو فی الدین دین میں. ایک لفظ ہے للدین دین کے لیے. فی الدین دین میں للدین دین کے لیے. دین میں نیا کام بدعت اور دین کے لیے نیا کام جائز. ہن دلیل دی کی ہے 14واں پارہ سورہ النحل. رب العالمین ارشاد فرماندے نے والخیل والحمیر والخیل والبغال والحمیر لترکبوها وزینۃ. رب العالمین فرماندے نے آ گھوڑے آ کھچر آ گدے رب العالمین فرماندے نے اللہ نے تہاڈی سواری دے واسطے پیدا کیتے نے اور اے تہاڈے واسطے زینت بھی نے کیونکہ سواری اچھی ہوئے تے بندے دی زینت تے بندے دی عزت ہے. سواری بڑی زینت ہے سواری دا بڑا سوکھ ہے. رب العالمین فرماندے نے اے گھوڑے اے کھچر اے گدے اے زینت بھی نے سواری بھی نے. یخلق ما لا تعلمون فرمایا کئی سواریاں اللہ ایسیاں پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں. نبی پاک علیہ السلام دے زمانے دے اندر قرآن دی آیت آئی صحابہ دے زمانے دے اندر یہ آیت آئی ہے. ہن صحابہ کرام دے زمانے دے اندر سائیکل نہیں سی موٹر سائیکل نہیں سی کار بس ٹرک جہاز وغیرہ نہیں سی. صحابہ انہاں سواریاں نو جان دے نہیں. رب العالمین فرماندے نے اللہ کئی ایسیاں سواریاں پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں. اللہ جڑیاں تو نویاں سواریاں پیدا کرے گا یا اللہ اتے کرنا کی ہے فرمایا لے ترکبوہا تساں اتے سواری کرنی ہے سواری. ہن اے تے اللہ کہہ رہے ہیں سواریاں نے تواڈے سوار ہون واسطے تے اتے سوار ہویا جے تے بدعت کیویں بن گئی. کیوں سواری دین وچ نہیں دین واسطے وے. مثلا ایک بندہ دوروں آیا موٹر سائیکل تے بہ کے جمعہ پڑھن آیا نماز پڑھن آیا. ایک بندہ پیدل آ گیا. جے سواری ہوندی دین وچ پھر کسے بندے دی نماز جمعہ سواری تو بغیر قبول نہیں سی ہونا بھی سواری تے بہ کے آؤ. لیکن
ایتھے گیے باویں پیدل آؤ تے باویں سواری تے آؤ تے آ کے نماز پڑھ لو. پتہ چلیا سواری دین دے وچ نہیں بلکہ دین دے واسطے وے. میرے پیغمبر سواری تے بیٹھے تاکہ جہاد کریے, جہاد دین دے واسطے وے. میرے پیغمبر سواری تے بہ کے تبلیغ کرن دے واسطے گئے. پتہ چلیا سواری بھاویں نبی پاک دے زمانے دا کوڑا کھچر گدا اونٹ ہووے, بھاویں نبی پاک دے زمانے تو بعد دی سواری سائیکل موٹر سائیکل جہاز ٹرک بس وغیرہ کوئی سواری ہووے, سواری بھاویں نبی پاک دے زمانے دیے بھاویں بعد دیے, اے دین دے واسطے وے. جیڑا کم دین دے واسطے وے او نواں نواں کرنا بھی جائز ہے کیونکہ قرآن نے اجازت دے دیتی ہے. اسی طرح موبائل دین دے وچ نہیں, اے دین دے واسطے وے. اگر اے دے اندر تقریراں لا کے سنو گے تو انو ثواب ہوئے گا, اگر گانے سنو گے گناہ ہوئے گا. ایک موبائل دین واسطے وے. اگر دین دیاں گلاں موبائل وے کرو گے یا اپنی ضرورت دیاں کرو گے او تے تہاڈی دنیا ہو گئی. اگر دین دیاں کرو گے تے دین واسطے استعمال کرنا جائز ہے. پتہ چلیا کہ دین دے واسطے نمیاں نمیاں چیزاں دا استعمال کرنا جائز ہے, لیکن دین دے وچ نواں کم کرنا جائز نہیں. دین دے وچ آ جڑی گل ہوندی ہے نا وی آ کم نواں تسی نہیں کردے, آ کم نواں تسی نہیں, اے دھوکھا دتا جاندا ہے بھولے لوگاں نوں تاکہ بھولیاں لوگاں نے دی ونڈ نہ لگے. او جی یہ بھی تے نویں کرن دے نا, اسی اگر کل کر لے نے, ساتاں کر لیا ہے, 40واں کر لیا ہے, محفل میلاد کرائی ہے, محفل جو ہے میلاد دا جلوس کڈ لیا ہے, اے دین وچ نہیں, دین وے نویں. جے اسی نویں کرنے ہاں تے بھی نواں کردے نے. سپیکر وچ تقریر نواں کام ہے, کار تے بہنا نواں کام ہے, فلاں نواں کام ہے. او بھائیو دین واسطے نویں کام کرنے جائز نے, لیکن دین وچ نواں کم کرنا جائز نہیں. کل 7 40واں 10واں اے دین واسطے نہیں, دین وچ نواں. محفل میلاد دین واسطے نہیں, دین وچ نواں کم ہے. میلاد دا جلوس دین واسطے نہیں, دین دے وچ نواں کم ہے. جڑا دین دے وچ نواں کم کرے او بدعت ہے, تے جڑی بدعت ہے گمراہی ہے, جڑی گمراہی ہے او دا ٹھکانہ دوزخ ہے. اور ایک سوال آیا, چلو جی یہ تے دین دیاں, یہ تے دنیا دیاں گلاں ہوئیاں, تے قرآن تے دین ہے نا. ہاں جی بالکل دین ہے. تے قرآن پاک دیاں زیراں زبراں اے نہیں بعد چ لگیاں, اے نہیں بدعت. قرآن دیاں زیراں زبراں اے نہیں بدعت, اے تے دین ہے نا, اے نہیں دین میں نواں کم. بھائی زیراں زبراں نواں کم ہے ہی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جس ویلے قرآن نازل ہوندا, میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پاک دیاں تلاوتاں کر دے. اما جی ام سلمہ رضی اللہ تعالی بیان کر دیاں نے, آپ فرما دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن پاک پڑھیا کر دے نے. قرآن پاک کیویں پڑھ دے؟ فرمایا الحمدللہ رب العالمین ثم یاقف. پھر میرے پیغمبر وقف کر دیندے نے, ہاں کرو کرو, پھر میرے پیغمبر وقف کر دیندے نے, پھر میرے پیغمبر پڑھ دے نے مالک الرحمن الرحیم ثم یاقف. پھر میرے پیغمبر ٹھہر جاندے نے, پھر میرے پیغمبر پڑھ دے نے مالک یوم الدین. ہن اما جی فرماندیاں نے نبی پاک یقطع قراتہ آیتن آیا, کلی کلی ایت علیحدہ علیحدہ پڑھ دے. ہن میرے دوستاں تے ویراں میں تے عرض کراں گا, اما جی نے نبی پاک دی قرات کر کے وکھائی. ہن مینوں تسی دسو, ہن تسی پڑھو ہاں ذرا سارے اپنی جگہ تے پڑھو الحمدللہ رب العالمین. ہن دسو ہاں ذرا یہ تے زیر زبر پڑھی گئی ہے کہ نہیں؟ پڑھی گئی ہے نا. ہن نبی پاک جدو پڑھ دے سن الحمدللہ رب العالمین, زیر زبر پڑھی گئی کہ نہیں؟
تے زیر زبر پھر نبی پاک دے زمانے دیئے کہ بعد دیئے تے پھر بدعت کیویں ہوئی؟ بھئی گل دی سمجھ آ رہی نا؟ او بھائی جی لکھیاں باج گئی تے نہ لکھو، تسی بغیر زیر زبر تو پڑھ لو۔ اگر تہاڈی مہارت ہے صرف نحو دی تانوں مہارت ہے، احادیث دیاں کتاباں بھی زیر زبر تو بغیر ہی پڑھ دینے مدرسیاں چ، کیوں جی افسا؟ بلکہ زیر زبر لان دا طریقہ دسیا جاندا ہے صرف نحو دے ذریعے۔ اس واسطے میرے دوستاں تے ویرا زیر زبر دی بات نو بدعت نہ کہہ، کیونکہ تے نبی پاک دے زمانے دی گل ہے، زیر زبر تو بغیر ایک لفظ بھی پڑھیا نہیں جاندا۔ میرے پیغمبر دے اتے جدو قرآن نازل ہویا تے زیراں زبراں دے سمیت نازل ہویا، اس واسطے زیراں زبراں بدعت نہیں، اے تے دین دے وچوں ثابت نے، نواں کم نہیں۔ بدعت کنوں کہندے نے؟ جیڑا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ میرے دوستا تے ویرا بدعت کنوں کہندے نے؟ جڑا دین وے نواں کم کیتا جائے، جڑا دین چو بالکل ثابت نہ ہوئے، او مردود ہے۔ ہن اے تے تانوں پہچان کروائی ہے بدعت کہندے کنوں نے؟ ہن میں دسل بدعت دے نقصان کی، بدعت دے نقصان ہے وے ہوا مردود۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بھی بدعت دا کم کیتا جائے گا، دین وے نواں کم کیتا جائے گا، نبی پاک علیہ السلام فرماندے نے مردود قبول نہیں ہوئے گا، قبول نہیں ہوئے گا۔ بندے نے اینیاں محنتاں کیتیاں نے، بندے نے اینیاں محنتاں کیتیاں نے، دیگاں پکائیاں نے، گوشت پکایا ہے، چاول پکائے نے، روٹیاں پکائیاں نے، پھل لے آندا ہے۔ ہن بڑی محنت دے کیتی ہے، مولانا صاحب آگے نے انہاں 40ویں دا 10ویں دا کھانا اگے رکھ کے انہاں نے قرآن پاک پڑھیا ہے۔ ویکھن وے لوکاں نوں بڑا چنگا پیا لگدا ہے کہ بڑا اچھا کام ہے، لیکن دین وے نواں کام ہے، کیونکہ جڑا نواں کام ہوے ویکھن وے بڑا ہی چنگا لگدا ہے۔ جویں میں مثال دے چکیا ہاں، فصل دے اندر ڈیلا وغیرہ اگدا ہے، او تہاڈی فصل دے نالوں بھی زیادہ چمکدا ہے، اپنے آپ اگدا ہے۔ جیڑا اپنے آپ دین وے نواں کم آئے وہ بڑا ہی چنگا لگدا ہے ویکھن دے اندر، لیکن اثر ہے کی شر الامور محدثاتھا۔ نبی پاک فرماندے نے جیڑا دین وے نواں کم ہے او برا کم ہے، شر شر۔ ہن کئیاں دے ذہن چاہے گا مولوی صاحب تہاڈا دماغ ٹھیک ہے، کہو جی گل کرن ڈے ہو؟ کھانے اگے رکھ کے قرآن پڑھن ڈے نے تے قرآن پڑھنا برا کام ہے؟ مولوی صاحب قرآن پڑھنا برا کام ہے؟ لو ہن میں بھی قرآن پڑھن لگا، میں اگے بھی مثال دینا، میں ہن قرآن پڑھن لگا تے تساں برا نہیں کہنا، جے کیا تو میں پرچہ کرا دینا تواڈے تے۔ اللہ اکبر، میں ہاتھ بن لے، نماز پڑھن لگا میں۔ سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، اللہ اکبر۔ ہن میں رکوع میں چلا گیا، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد سمع اللہ لمن حمدہ۔ ٹھیک ہے نا؟ کیوں بھائی ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، مرحبا مرحبا، اللہ یشفیک، اللہ یشفیک۔ اللہ تعالیٰ صحت و عافیت دے شیخ ساجد الرحمان صاحب نو۔ ہاں جی ذرا توجہ فرمانا میرے دوستاں دے ویراں، میں عرض کر رہا ہاں بات نہ توجہ فرما دے رہا جے۔ ہن میں قل ہو اللہ رکوع اندر پڑھی ہے، قرآن ہی ہے نا؟ قل ہو اللہ قرآن ہے نا؟ آواز نہیں آئی۔ قل ہو اللہ قرآن ہے نا؟ میں رکوع پہ پڑھیا، میں ٹھیک کیتا ہے نا؟ کمال گل ہے او بھائی، میں ٹھیک کیتا ہے نا؟
تو میں قرآن ہی پڑھیا میرے دوستاں تے ویراں میں قرآن ہی پڑھیا تے تسی کہہ دیتا ہے پوری دنیا دا کوئی بندہ نہیں کہے گا کہ بہتر کیتا ہے، کیونکہ میں دین وے نواں طریقہ نکالیا ہے۔ نبی پاک دا طریقہ سی کہ ہاتھ بن کے قرآن پڑھنا ہے، رکوع اندر تسبیحات پڑھنیاں نے، لیکن میں نبی پاک دا طریقہ چھڑیا، اپنا طریقہ نواں دین وے نکالیا ہے۔ میں رکوع اندر قل ہو اللہ پڑھیا ہے، تساں کہہ دیتا غلط کیتا ہی برا کیتا ہی، تے جے میں اپنی مرضی نال نواں کام کیتا ہے ایتھے قرآن پڑھے ہے تساں کیا برا کیتا ہی، قرآن برا نہیں میرا طریقہ برا ہے۔ اسی طرح جڑا بندہ کل 40واں 10واں وغیرہ دا ختم ہے، ہن کھانے پکائے نے میرے پیغمبر تو یہ ثابت نہیں، دین وے نواں طریقہ ہے، اتے قرآن پڑھدا دین وے نواں طریقہ ہے۔ قرآن برا نہیں لیکن طریقہ دین وے برا ہے، میں نہیں کہہ رہا شر الامور محدثاتها، اے میرے پیغمبر کہندے نے اگر کسی بندے نے غصہ کرنے تے میرا نہ کرے، وہ نبی پاک دے فرمان دا غصہ کر رہا ہے، کیونکہ میں نہیں کہہ رہا حضور دی گل سنا رہا۔ شر الامور محدثاتها کل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ ہن ویکھو سارے شہراں نالوں مکہ معظمہ تے مدینہ منورہ بہتر، کیوں بھی یہ شہر بہتر نہیں کہ نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ مدینہ منورہ دے اندر دین وے کوئی نواں کم نکالے یا دین وے بدعت کرنے والے نو کو بندہ ٹھکانہ دے وے، نبی پاک فرماندے نے او دے تے اللہ دی لعنت ہے۔ نبی پاک فرماندے نے او دا کوئی عمل او دیاں کوئی نمازاں روزہ اے باتاں قبول نہیں ہون گیاں۔ او پیاریا مدینہ شہر جڑا سارے شہراں تو بہتر مدینہ، مدینے تو بہتر مکہ، جڑا بہتر شہر دے اندر بھی دین وے نواں کم کرے میرے پیغمبر فرماندے نے بدعتی بندے تے لعنت ہے اور او دا کوئی عمل قبول نہیں ہوئے گا۔ ویکھ لو کنا نقصان ہویا ہے۔ ہن پیارے ہو بدعت دا نقصان طبرانی وچ آوندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ کسے بدعتی کول جائے او دی تعظیم کرے، نبی علیہ السلام فرماندے نے اس بندے نے دین وے ٹان وچ او دی مدد کیتی۔ نہیں سمجھ آئی؟ جیڑا بندہ دین وے نواں کم کردا ہے اونوں کہاں گے بدعتی، کیونکہ بدعت کر رہے ہیں، تے جیڑا اس بدعتی دی عزت کرے، تکریم کرے، تعظیم کرے، احتراماً او دے کول چل کے جائے، فرمایا جنہیں او دی عزت کیتی ہے انہیں او دی دین میں ٹان وچ او دی مدد کیتی ہے۔ کیوں؟ جیڑا دین وے نواں کم کرتا ہے او دین نو ٹاندا ہے۔ گل دی سمجھ آ رہی؟ نہیں سمجھ آئی؟ میں ذرا مثال دے کے سمجھاواں۔ پنجابی کہندے نے باشنا لینی کے باغ ٹانا، باشنا کہندے نے خوشبو نو، باشنا دا تے پتہ جے کہ نہیں، خوشبو نو باشنا کہندے نے۔ دو بھرا سن، ایک نے باغ لایا، او دے چونے کو کیاریاں لاتیاں موتیے دیاں، گلاب دیاں، پھلاں دیاں، موتی دیاں کڑیاں کھلیاں، تے انہیں نا ویکھیا بھی بوٹے سکے نے، انہیں پانی لاتا، کیاریاں نو پانی لاتا۔ ہن پانی لاتا، جدو پانی لگ گیا ہے انہاں بوٹیاں دیاں جڑاں ہو گئیاں پولیاں، پانی نہ زمین جو نرم ہو گئی تے جڑاں ہو گئیاں پولیاں۔ او دا بھرا آیا جڑا جیلس سی، حاسد، سڑیل، وہ آ کے نا موتیے دے بوٹیاں نو اس طرح نا چنگی طرح ہلان لگ پیا، تے باغ والا بھائی کہندا بھاجی کی کر رہے ہو؟ میں باشنا لے رہا ہوں، کیونکہ بوٹیاں نو ہلاواں گا خوشبو کھل رہے گی، مینوں آئے گی۔ اس کہا بھاجی باشنا دا بہانا ہے، اصل تسی میرا باغ ٹا رہے ہو۔
تانوں بھی پتہ ہے جڑاں پولیاں نے ہلاواں گا جڑاں ہل گئیاں سک جان گے بوٹے بہانہ باشنا دا بہانہ خوشبو دا اصل نیت اصل کام او بولو یار بول پو بہانہ خوشبو دا اصل کام باغ نو ٹھانا آج بتی بدت جڑا دین وے کردا ہے اپنے منوں شو کراندا ہے میں بڑا چنگا کام کر رہا میں نیکی کر رہا بہانہ ثواب دا بہانہ نیکی دا لیکن اصل کام کی ہے دین نو ٹھا رہا ہے کیوں جدو دین دے اندر نواں کم کرے گا میں دی مثال تو دے دینا مثال ہی میں پیش کرنا وہ جڑا میرے سے پانی پیوے اوہی ہوئے مینوں بار بار لوڑ پیندی اور لے آؤ گلاس ہاں جی بات را توجہ فرما دے رہا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہن ذرا گل ہو رہی سی بہانہ بہانہ نیکی دا تے ڈانا ثواب تسی ڈٹانا باغ ٹانا دین نو تسی کہو گے جی دین کیویں ٹایا جاندا ہے میں مثال پیش کر لگا مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں صحابہ نے سوال کیتا کیف نصلی علیک یا رسول اللہ اذا نحن فی صلاتنا سونے پیغمبر جی اسی جدوں اپنیاں نمازاں وچ ہوئیے بات سمجھ آ رہی صحابہ نے پوچھیا اللہ دے رسول اسی جدوں اپنیاں نمازاں وے ہوئیے نمازاں پڑھدے ہوئیے تے نمازاں دے اندر تواڈے تے درود پاک کیویں پڑھنا ہے میرے پیغمبر فرماندے نے قولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید نبی علیہ السلام نے اے درود ابراہیمی دسیا ہن درود ابراہیمی نمازاں وے پڑھنا نبی پاک دی سنت آواز نہیں آئی نبی پاک دی سنت ہن جنازہ دیکھو نا نماز ظہر عصر فجر عشاء مغرب اے ساریاں نو کہاں گے نماز نفلی نماز وتر نماز تے جنازے دی بھی آواز نہیں آئی جنازے دی بھی نماز تے جیڑی بھی نماز ہے جتھے بھی لفظ صلاۃ نماز ہے نماز وے جتھے درود دا ٹکانا آوے نبی پاک نے فرمایا کیڑا درود پڑھنا ہے درود ابراہیمی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے درود ابراہیمی دسیا لیکن ہن جدو دین دے اندر نواں کم آ گیا علماء کرام نے مولویاں نے مل کے درود بنا دیتا جنازے اندر تساں درود ابراہیمی نہیں پڑھنا جنازے اندر تساں پڑھنا ہے اللہم صلی علی محمد کما صلیت علی کما صلیت وسلمت وترحمتا ہن آ درود بنا دیتا درود ابراہیمی سارا مکا دیتا صرف پہلے لفظ پڑھے اگوں اپنے کو لفظ ہن جدو دین وچ آیا نواں کام ہن لوکاں نے اے ہوئی پڑھنا شروع کر دیتا جڑا نبی پاک نے دسیا سی او ٹھا دیتا آج او گل جڑی نبی پاک نے فرمائی جڑا دین وے نواں کم کردا ہے دین نو ٹھاندا ہے مولویاں دا بنایا جنازے وے پڑھیا نبی پاک دا دسیا درود چھڑ دیتا ہے مولویاں دا بنایا دین لے آندا نبی پاک دا دسیا دین ٹھا دیتا بھائی سمجھ آئی اللہ اکبر اللہ اکبر
ہن ذرا بات دے توجہ فرما دے رایا جے بڑیاں مثالاں نے ایک دو مثالاں نے ایدیاں تے ٹیر لگیاں ہویاں مثالاں نے مثال دے طور تے ہن میں بات نو تھوڑا جگے چلاندا جاواں میں عرض کر رہا ہاں کیونکہ میں پہلا تانوں دسیا کہ بدعت کینوں کہندے نے پھر میں دسیا کہ بدعت دے نقصان کی نے ہن اس تو بڑا نقصان کی ہے کہ جڑا دین وے نواں کم کردا ہے او دین نو ٹاندا ہے تے جڑا دین نو ٹائے اللہ نو تے غصہ کنے فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار بدعت دا نقصان کیے ہر بدعت گمراہی ہے ہر گمراہی بندے نو دوزخ میں لے جائے گی میرے دوستاں تے ویراں کو چھوٹا جا گناہ نہیں بدعت کرنا ہن ویکھے نا دنیا دی آگے چل زیادہ نہ کر موم بتی جلا لے معمولی جی آگے موم بتی دی معمولی جی آگے ہن اس آگ دے اوتے تو اپنا ہاتھ رکھ 10 منٹ تو اپنا ہاتھ نہیں رکھے گا تیرا ہاتھ جل جے گا نقصان ہو جائے گا برداشت نہیں کر سکے گا اور پراوا جڑی ہلکی آگ ہے تیر تو برداشت نہیں ہوندی جہنم دی آگ دنیا دی آگ تو 70 گنا تیز ہے اس آگ نو کیویں برداشت کرے گا کیوں نہیں تو سوچ رہا کیوں نہیں تو فکر کر رہا دین دے اندر نوے کماں نے سنت محروم کر دیتی ہے دین دے کماں دے بادرہ توجہ فرمایا جے سنن ابن ماجہ دے وچاندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے ایسے لوگ بھی پیدا ہون گے جڑے سنت نو مٹان گے تے بدعتاں نو جاری کرن گے اور نمازاں نو اپنے ٹائم تو لیٹ پڑھن گے بھئی بات دی سمجھ آ رہی میں اپنی گل نہیں کر رہا نبی پاک علیہ السلام دی سنا رہا جنہ دا سا کلمہ پڑھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ابن ماجہ دی روایت فرمایا ایسے لوکی بھی آن گے جڑے نبی یطفئون السنتا ویعملون بدعتا فرمایا سنت نو مٹان گے تے بدعتاں نو جاری کرنگے مینوں نا اس حدیث نو پڑھیا چلو سمجھ تے آئی سی لیکن ایک دن بڑی سمجھ آئی پچھلے تو آڑی 12 ربیع الاول گزری ہے نا ایک تے ہونا ہونی ہے گزری اس تو پچھلی وہ کاڑے میں ایک دوست نے فون کیتا کہنے لگا جی ایتھے کہ محمود تے لکھیا ہے جشن میلاد کی خوشی میں داڑیاں فری منیاں جان گیاں میرے خیال تو انگل دی سمجھ نہیں آئی جشن میلاد دی عید میلاد النبی دی خوشی اندر داڑیاں فری منیاں جان گیا ہن داڑی کی ہے سنت او بولو تے صحیح تے سنت بھی ہو جڑی فرد دا درجہ رکھ دیئے داڑی کی ہے سنت جشن میلاد کی ہے دین وے نواں کم بدعت ہن بدعت دی آڑ وچ یطفئون السنتا سنتا نو مٹان گے اللہ دے پیارے پیغمبر دی زبان تو نکلیاں گلاں ثابت ہو گئیاں سچ ثابت ہو رہیاں نے ایسے لوگ کی آن گے جڑے بدعتاں نو جاری کرن گے تے سنتاں نو مٹان گے نبی پاک نے بدعت دی کیوں مذمت کیتی ہے اللہ نے بدعت دی کیوں مذمت کیتی ہے اس واسطے کیتی ہے کہ بدعت جڑی ہے بدعت دین وچ عام ہوندی جاوے تے سنتاں مٹدیاں جاندیاں نے سنتاں مٹدیاں جاندیاں نے ہن ذرا بات تے توجہ فرماندے آیا جے بدعتاں تو بچنا ہن کرنا کسی ذرا غور کر دے جایا جے بدعت آئی تے سنت نو مٹا دیتا ہے مثال دے طور تے دیاں میں مثالاں دو چار پیش کر دیواں مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر سال 10 محرم دا روزہ رکھیا کر دینے میرے پیغمبر
پیغمبر 10 محرم دا روزہ رکھیا کردے نے، صحابہ بھی رکھیا کردے نے۔ جدوں میرے پیغمبر دی زندگی دا آخری سال آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے پیغمبر نو دسیا جاندا ہے حضرت جی خیبر دے یہودی 10 محرم دا بڑا احترام کردے نے، اے دے جشمن اینو عید بناندے نے، کپڑے اچھے پا کے پھرن ٹرن جاندے نے۔ فرمایا اچھا چونکہ نبی پاک یہودیاں دی مخالفت کردے سن، آپ فرماندے نے جے میں اندہ سال زندہ رہا اندہ میں 9 دا بھی روزہ رکھاں گا، 9 دا۔ توجہ کریا جے توجہ، اور نبی پاک علیہ السلام فوت ہو گئے، یعنی میرے پیغمبر نے 10 دیتا، میں 9 تے 10 دا تے نبی پاک روزہ رکھ دے سن، 9 دا بھی اعلان کر دیتا، اور 9 تے 10 نو کی کرنے روزہ رکھنا میرے نبی دی سنت ہے۔ لیکن لوگاں نے یار کا 9-10 محرم نو دیگاں پکانیاں شروع کر دیتیاں نے، کوئی حسینی شبیل کہہ رہے ہے، کوئی حسینی لنگر کہہ رہے ہے، دیگاں پکا رہے نے۔ 9-10 محرم نو عام دیگاں پکڑیاں نے، پکان والے ککاں دی فرصت نہیں، بکنگ بہت زیادہ ہے جناب، دیگاں پکائیاں، دیگاں نہیں تے گھراں دے اندر پتیلیاں ویر بیبیاں نے پکائے کھانے، چاول پکائے لوکاں نو ونڈے۔ ہن ایک ہی دین وے نواں کام میں بدعت ہے، جدوں بدعت آئی لوکاں نے روزے رکھنے سنت چھڑ دیتی۔ کیوں؟ اوے 9-10 محرم دا روزہ نہ رکھی، سویرے بڑا کچھ ونڈیا جانا ہی، جے روزہ رکھ لیا دے کھاواں گے کی؟ بدعت آئی سنت مٹی، اور مینو دسو 9-10 محرم نو کھانے پکا کے سواب سمجھ دے ہو؟ اللہ دے پیارے پیغمبر دیاں سنتانوں میں ٹارے ہو، سنتانوں میں ٹارے ہو، پھر ادھر کھان پین تے ادھر چلو چلیے کئیاں دامڑے چکلو تے جا کے قبراں تے مٹی پائیے۔ اور نبی پاک دی سنت کی ہے، نبی پاک دی سنت سنن ترمذی تے سنن سائی دی روایت پڑھیا جے میرے پیغمبر فرماندے نے سونے پیغمبر نے پکیاں قبراں بنان تو منع کر دیتا ہے، قبراں دے اوتے مجاور بن کے بیٹھن تو منع کر دیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے قبراں تے تختیاں لان تو منع کر دیتا ہے۔ وَأَن يُزَادَ عَلَيْهِ نبی پاک علیہ السلام نے قبراں تے اضافی مٹی پان تو منع کر دیتا ہے۔ ہن میرے پیغمبر دی سنت کی ہے، قبر نو ایک گٹھ دے برابر بنانے، اچھی نہیں کرنا، قبراں تے اضافی مٹی نہیں پانی، قبر تے اضافی مٹی پاپا کے انہوں اچھیاں نہیں کرنا، اے میرے پیغمبر دی سنت ہے۔ لیکن جدو بدعت آئی لوکاں نے کئیاں دابڑے پھڑ لے، 9-10 محرم نو سب قبراں تے مٹی پارے نے، نبی پاک نے فرمایا اضافی مٹی نہیں پانی، قبر اچھی نہیں کرنی، لیکن بدعت آئی سنت مٹ گئی، نبی پاک دی سنت نو مٹا دیتا، بدعت آئی قبراں اچھیاں ہو گئیاں، ہر سال مٹی پاپا کے قبراں اچھیاں کیتیاں۔ او پائیو بدعت دا بہت بڑا نقصان ہے، جیڑا دین دے اندر نواں کم کردہ بدعت کردہ او دین نو ٹاندا ہے، سنت نو مٹاندا ہے، تے جیڑا نبی پاک دے دین نو ٹائے کی خیال ہے؟ امید رکھ دیو کہ اللہ ادھنا اچھا سلوک کرے گا، کی اللہ سلوک کرے گا؟ کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، اے سلوک کرے گا اللہ، اللہ کہے گا چل دوزخ اندر، تو دنیا تے میرے دین دے اندر نوے نوے کم کیتے اور دین نو ٹایا، تے نبی پاک اس بندے نہ کی سلوک کرنگے قیامت نو؟ حوض لگ گیا نبی پاک علیہ السلام دا، 2 پرنالے، ایک سونے دا چاندی دا، جنت چو پانی آ رہا ہے پرنالیاں دے ذریعے، حضور دے حوض وچ پی رہا ہے، حوض بڑا لمبا چوڑا، بڑا لمبا چوڑا، نبی علیہ السلام پانی دے پیالے پر پر کے پلا رہے نے، صحیح مسلم دی روایت۔
میرے پیغمبر فرماندے نے اسے دوران ایک سامنے ٹولا آ جائے گا، انہاں دے چہرے چمک دے ہون گے، کیونکہ میرے پیغمبر فرماندے نے کل قیامت دے دن اللہ ہر نبی نو ایک ایک گاؤں دے گا، اپنے اپنے امتیاں نو پانی پلائے گا۔ فرمایا مینوں بھی اللہ ایک حوض دے گا، میں بھی پانی پلاواں گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر میرے حوض تے کوئی بیگانہ بندہ آ گیا میں انہوں روک دیاں گا، چل بھائی۔ حضور صحابہ کہندے نے یا رسول اللہ تانوں کیویں پتہ چلے گا آ میرا امتی ہے تے آ نہیں؟ فرمایا مینوں پتہ چل جائے گا، جویں تواڈے اونٹ دور چگدے ہون نا تے انہاں چوں اپنا اونٹ پہچان لیندے ہو، میں اپنے امتیاں نو پہچان لاں گا۔ حضور کیویں پہچانو گے؟ فرمایا میں پہچاناں گا انہاں دے وضو والے اعضاء چمکدے ہون گے، میں پہچان لاں گا۔ نبی علیہ السلام فرماندے نے کہ ٹولا آوے گا کہ انہاں دے وضو والے اعضاء چمک دے ہون گے، جدوں میرے قریب آن گے میں تیاری کراں گا میں اپنے امتیاں نو پانی پلاواں۔ فرمایا جدوں قریب آن گے تے میرے تے انہاں دے درمیان رکاوٹ کھڑی کر دیتی جائے گی۔ آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پائیو پوری نشانی نے پیشہ ہٹایا اگوں ملک گرامی نے قدرت تھی مولا وچ کند ٹیکائیا چٹھی اسمانو سرور احمد نو آئیا چٹھی اسمانو سرور احمد نو آئیا۔ میرے نبی پوچھن گے فرشتے ہو اے میرے آ رہے نے کیوں انہوں نے روکے آجے کیوں روکے آجے آن دیو؟ تے نبی پاک علیہ السلام نو فرشتہ کی کہن گے اے نیو امت تیری سرور پہ آریا باغ رسولہ تیرا اینا اجاڑیا نمیاں نمیاں رسمہ کڈ دین پہ گاڑیا اے ظاہر نے مادہ پڑھ دے اندر گمراہیا چٹھی اسمانو سرور احمد نو آئیا چٹھی اسمانو سرور احمد نو آئیا۔ کنا نقصان؟ نبی علیہ السلام فرمان گے اچھا اے او لوگ نے جنہ میرے دین دے اندر نوے نوے کم کڈے تے میریاں سنتانوں چھوڑیا۔ فرمایا سوہکن سوہکن لے من غیر عبادی انہاں نو دور کرو لے من غیرہ جنہاں نے تبدیل کیتا تغیر کیتا تبدل کیتا تبدیلی لے آندی تبدیلی دی ہمیں دو شکل، ایک جہالت تو ہٹ کے تبدیلی لے آؤ دین نہ لاؤ، ایک دین تو ہٹ کے جہالت نہ لاؤ۔ نبی پاک علیہ السلام فرمان گے نانو میرے تو دور کر دے وہ میرے یہاں دوستاں تے ویراں گسا نہ کری بڑھ کے بڑی سنجیدگی دے نال سوچی اللہ دی قسم اسی تیرے دشمن نہیں تیرے سجنا اسی تیرے خیر خواہاں دشمن نہیں سجنا تینوں ہمدردی دی دعوت ہمدردی نال تینوں دعوت دے رہے ہیں۔ او پیاریا اس دن پانی کتوں نہیں ملنا، کوئی نہر نہیں دریا نہیں ٹوٹی نہیں نلکا نہیں، اس دن پانی صرف امت محمد واسطے نبی پاک دا حوض جے اتھوں بھی تکا مل گیا تے کی پلے رہ گیا۔ پیاریا جو پانی نبی پاک دے ہتھاں چو پینا چاہنے تے دین وے نوے کم چھڑ دے، کلہ دا ختم دین وے نواں کم میں تیجا نواں کام میں 10ویں دا ختم دین وے نواں کام میں 40واں نواں کام میں عرس دین وے نواں کام میں میلہ دین وے نواں کام میں قبرات مٹی پانی بلا وجہ دین وے نواں کام میں قبر پکی بنانی دین وے نواں کام میں محفل میلاد کر بنانی دین وے نواں کام میں جلوس محفل میلاد دا دین وے نواں کام میں اے دین وے نویں کام چھڑ دے انشاءاللہ اللہ تینوں اپنے نبی دے حوض تو پیغمبر دے ہتھاں تو پانی پلائے گا۔ بدعات نو چھوڑ کے تے پیغمبر دی سنت والا میں عرض کیتا ہے ویکھو کنا نقصان بیتی پہلا میں تو نے دسیا بدعت ہے کی ہے بدعت دی پہچان کرائی
پھر میں دسیا بدعت دے نقصان کتنے. اللہ اکبر اللہ اکبر. اے کتنا بڑا نقصان ہے بدعت دا, کتنا بڑا نقصان ہے. میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ بیتی بندے دی عزت تکریم کردا ہے اونے دین وٹان وچ اودی مدد کیتی ہے. یعنی بیتی بندہ دین نو ٹاندا ہے, بیتی بندہ دین نو ٹاندا ہے. ٹاندیاں میں کئی مثالاں تواڈے سامنے پیش کر چکے ہاں. دین نو ٹاندا ہے, دین نو گراندا ہے, دین نو ٹاندا ہے. میں دی ایک مثال اور پیش کر دینا. دین وے نواں کم کرنا. مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے, توجہ فرماندے آیا جے. رب العالمین نے قرآن پاک دے اندر بیان کر دیتا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ. ایمان والے لوگو, ایمان والے لوگو, جمعے والے دن جدو تانوں جمعے دے واسطے اذان دتی جائے, جمعہ پڑھن واسطے اللہ دے ذکر ول جلدی جلدی آ جاؤ. ہن قرآن پاک نے کہہ دیتا ہے ایمان والے ہو جمعہ پڑھن آؤ. ایتھے اللہ نے نہیں کیا کہ صرف شہراں والے آن, بلکہ اللہ نے کیا جیڑا بھی ایمان والا ہے جمعہ پڑھن دے واسطے آئے. ہن قرآن پاک چو ثابت ہویا ایمان والے جتھے بھی نے اتھے جمعے, ایمان والے کسے ٹاری تے نے اتھے بھی جمعے, ایمان والے کسے ڈھیرے تے نے اتھے بھی جمعے, ایمان والے کسے پنڈ اندر نے اتھے بھی جمعے, ایمان والے شہر اندر نے اتھے بھی جمعے. لیکن کئیاں علماء نے فتویٰ دیتا نہیں پنڈاں وے جمعہ نہیں ہوندا, لہذا پنڈاں وچ نہ پڑھو. جمعہ اتھے ہوندا ہے جتھے بازار بنے ہون, منڈیاں لگدیاں ہون, تھانہ کچہری ہووے, اتھے جمعہ ہوندا ہے. ہر پنڈ وے جمعہ نہیں ہوندا. جدوں اہل حدیثاں نے پنڈاں وے جمعے پڑھانے شروع کیتے, مفتیاں آکھیا او جلدی کرو تسی بھی پڑھاؤ. مفتی صاحب پنڈ وے تے جائز نہیں, اوے اسی آنے ہاں جائز نہیں, لیکن پڑھاؤ تے بعد میں احتیاطی زور پڑھ لو. کیا دین میں نواں کام نہیں؟ کیا میرے پیغمبر نے جمعہ پڑھ کے تے بعد میں زور پڑھی؟ جس ویلے دو زور پڑھی ہے احتیاطی زور پڑھی ہے, دین وے نواں کام کر دیتا ہے. حالانہ نماز پڑھنا تے بڑی نیکی ہے, نماز پڑھنا تے نیکی ہے, ویکھن وچ بڑا نیک کام ہے, لیکن دین وچ ہے نواں کام ہے. تے جڑا نواں کام ہے شر الامور محدثاتھا, بڑی نماز ہے برا ہے. نبی پاک کہہ رہے ہیں کیوں؟ جس ویلے جمعہ پڑھ لیا ایک نماز دو مرتبہ ہندی نہیں, جدوں جمعہ پڑھ لیا تواڈی جمعے دی نماز تساں پڑھ لئیے. ہن زور نہیں, ایک نماز نو دو مرتبہ فرضی نو پڑھنا پوری شریعت وچ دا ثبوت نہیں. ایک نماز فرضی نو دوبارہ پڑھنا, اللہ اکبر, ہاں دوبارہ نفل دی شکل وچ ہو سکتی ہے, نفل دی شکل. مثال دے طور دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ بندہ آیا دوروں کہ تو نماز پڑھن لگ پیا. آپ فرماندے نے تواڈے چوں کیڑا بندہ ہے جیڑا ایتے صدقہ کرے؟ حضرت ابو بکر اٹھے تے نال جا کے کھلو گئے نے. ہن حضرت ابو بکر نے فرض پہلا پڑھ لے نے, ہن انہاں دے نفل نے نال دے فرض نے, لیکن جماعت ہو گئی, نال دے نو 27 نمازاں دا ثواب مل گیا. دوبارہ فرض نہیں, لیکن اتھے کی یہ پہلا جمعے دی نماز فرض پڑھی ہے, دوبارہ سور دے فرض پڑھے نے. اللہ دے بندیوں پنڈاں دے اندر احتیاطی 4 رکعتاں سور دیاں پڑھیاں جاندیاں نے, جیڑا کہ دین دی اندر نواں کام ہے. ہن کیتی اپنے منوں نیکی ہے پر ملیا گناہ. کنا بڑا نقصان ہویا بدعت دا. اس واسطے مرض کراں گا بھائیو بدعات تو بچ جاؤ. دین میں جڑے نوے کام نے چھڑ دیو, دین میں نوے کام چھڑ دیو. جے ویکھو نا ہونا مثلا جشن میلاد محفل میلاد آیا ہے, دین میں نواں کام آیا ہے. اور میں نہیں کہہ رہا, جال حق کتاب
مفتی احمد یار خان صاحب جڑے گجراتی نے انہاں دی اور جالک تقریباً ہر مولوی صاحب دے گھر کتاب ہے ایدے بھی جو پڑھ لو دے اندر مفتی احمد یار صاحب نائمی خود کہندے نے کہ بدت جڑی ہے محفل میلاد تے جشن میلاد بدت ہے، لیکن اگے کیا دیندے نے بتے اسنا ہے۔ بتے اسنا دی میں پہلے توانو وضاحت کر چکے ہاں۔ حضرت عبداللہ بن عمر نے ادھر رد کر دیتا نبی دے صحابی نے، بدت کوئی بھی اسنا ہوندی نہیں، ہر بدت گمرائی ہے۔ ہن ویکھو نا اے آ گئی محفل میلاد جنوں علماء کرام آپ خود کہندے نے بدت۔ مولا مفتی غلام رسول سعیدی صاحب جنہاں نے صحیح مسلم دی شرح لکھی ہے وہ بھی کہندے نے بدت ہے۔ یہ سارے مندے نے بدت محفل میلاد جلوس میلاد یہ بدت ہے۔ ہن عید میلاد بدت ہے، لیکن اے جس ویلے بدت آئی ہے تے لوکاں تو سنت چھڑ گئی۔ سنت کی سنت کی سی؟ نبی پاک علیہ السلام تو سوال ہویا حضور تسی سوموار تے جمعرات دا روزہ رکھ دیو، کیوں رکھ دیو؟ فرمایا میں سوموار دا روزہ اس واسطے رکھنا، سوموار نو میں پیدا ہویا تے سوموار نو میرے تے وحی دا آغاز ہویا ہے۔ نبی پاک نے اپنی پیدائش والے دن روزہ رکھ کے اللہ دا شکریہ ادا کیتا ہے، لیکن جدو لوگاں نو ہلڑ بازی عیاشی دا طریقہ دسیا گیا، لوگ جلوساں دا ٹر گئے، بدت وال ٹر گئے، کسے مولوی صاحب نے اے نہیں دسیا کہ سوموار دا روزہ رکھ کے نبی پاک دی سنت عمل کر کے نبی پاک دی پیدائش دی خوشی مناؤ۔ اے سنت دے مطابق خوشی نہیں، بدت دے مطابق۔ جدو بدت آئی تے سنت کھس گئی۔ کنا نقصان ہویا بدت دا؟ پیارے ہو بدعات تو بچ جاؤ، سنت وال آ جاؤ۔ اجے میں ادا چونکہ دو پہلو میں نے دیتے گئے سن، ایک پہلو میں عرض کیتا ہے، دوسرا پہلو انشاءاللہ اللہ نے زندگی دیتی پھر عرض کرانگا۔ سنت کی ہے، سنت تے عمل کرن دا فائدہ کی ہے، اور آج دے دور اندر سنت تے عمل کرن والی جماعت کی ہے۔ ہن جدو دوبارہ حضر ہویا پھر اے دیتے انشاءاللہ گھنٹہ ڈیڑھ گھنٹہ 2 گھنٹے تفصیلی گفتگو ہوئے گی۔ اللہ میرا تواڈا حامی و ناصر ہوئے۔